اللہ اللہ روزے دار نو کل بخشانا قرآن تے روزے نے اللہ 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 روزے دار نو کل بخشانا قرآن تے روزے نے روزے دار نو کل بخشانا قرآن تے روزے نے روزے دار نو کل بخشانا قرآن تے روزے نے سونے رب نو جا کے منانا قرآن تے روزے نے سونے رب نو جا کے منانا قرآن تے روزے نے روزے دار نو کل بخشانا قرآن تے روزے نے دن روزے دا اتمام کیتا دن روزے دا اتمام کیتا راتی رج رج قیام کیتا راتی رج رج قیام کیتا تنبو رحمت دا بن جانا قرآن تے روزے نے تنبو رحمت دا لاریو تنبو رحمت دا بن جانا قرآن تے روزے نے روزے دار نو کل بخشانا قرآن تے روزے نے میرے والیم تھوڑا جا کھولو اللہ اللہ روزے دار نو کل بخشانا قرآن تے روزے نے سونے رب نو جا کے منانا قرآن تے روزے نے قرآن تے روزے نے روزہ پاک گناہ دی ڈال گناہ روزہ پاک گناہ تھی ڈال گناہ دن حشر تھی تیرے نال ہونا دن حشر تھی تیرے نال ہونا وچ جنت دے لے جانا قرآن تے روزے نے وچ جنت دے لے جانا قرآن تے روزے نے سونے رب نو جا کے منانا قرآن تے روزے نے تیرے انج دے استقبال حسن تیرے انج دے استقبال حسن نہ جگ نو خواب خیال حسن نہ جگ نو خواب خیال حسن تینو تمغیاں نال سجانا قرآن تے روزے نے روزے دار نو کل بخشانا قرآن تے روزے نے سونے رب نو جا کے منانا قرآن تے روزے نے اللہ اللہ قرآن تے روزے نے جیڑا ماہر بالقرآن ہوسی جیڑا ماہر بالقرآن ہوسی او دا رب سونا میزبان ہوسی جیڑا ماہر بالقرآن ہوسی او دا رب سونا میزبان ہوسی بڑا اجر خدا تی دلانا قرآن تے روزے نے روزے دار نو کل بخشانا قرآن تے روزے نے سونے رب نو جا کے منانا قرآن تے روزے نے